الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ با آواز بلند سارے حضرات رل کے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ مالکا جڑا تیرے محبوب تے تیرے محبوب دی آل تے اچھی آواز نال درود پڑھے، اس درود دی برکت نال انہوں اپنے نبی دے روزے دی حاضری نصیب فرما دے۔ بلند آواز نہ پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا سیدی یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ بندہ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تاب اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ آسان لفظوں میں کہہ دوں تو یوں ہے کہ تعلق ہے میرا اہل نظر کے اس قبیلے سے، خدا کو جس نے پہچانا محمد کے وسیلے سے۔ حمد و صلات تو بعد بارگاہ رب العزت وچ دعا ہے کہ رب کائنات ساڑی سب دی حاضری اپنی بارگاہ قبول فرما کے ساڑی سب دی اس حاضری نو حسنین کریمین دا صدقہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی رضا اور اپنی رضا دے حصول دا سبب اور ذریعہ اور وسیلہ بنا دے بے۔ گرامی قدر حاضرین، ٹائم وابا جے ہو گیا ہے اور لائٹ نے بھی کچھ تاخیر کر دیتی، اور منو ایتھے آ کے ویسے خبر ہوئی ہے کہ خطیب پاکستان مولانا امتیاز صاحب سلطانی دامت برکاتہم العالیہ دا بھی خطاب ہے، اور لاہور تو ملک پاکستان دے عظیم قاری قرآن بھی تشریف لے آ رہے نے، تے تسی تے بڑے مقدراں والے ہو۔ اج ماشاءاللہ دوروں دوروں تہاڈے کول بڑے بڑے تگڑے پرونے آ رہے ہیں، تے جویں تسی سبحان اللہ کہن ڈے ہو، مینوں لگدا پنڈوں باہروں باہر ہی انہاں نوں واپس بھیج دئیے۔ انہاں انی دور آ کے آکھنا ہو رہے میں کنا بندیاں چ اسی ٹر گئے ہاں۔ سبحان اللہ انج فرماؤ بھی او پرلے مین روڈ تو سن کے نہ وہ آکھن نہیں بھی جنہاں کو چلے انہاں دے ذوق بڑے تازہ نے۔ دب کے بولو سبحان اللہ۔ چلو ذرا اچھا تھوڑا بولو نا، آواز آئے۔ بتی گئی ہوئے آواز بہت ہی دور جاندی جے، یہ تو پنڈ والے نوں بہتا تجربہ ہوتا ہے۔ دب کے ذرا انج سبحان اللہ بولنی ہے کہ اللہ کریم اے سبحان اللہ بولی نو اپنی بارگاہ قبول فرماوے۔ چلو دعا کرنے ہاں، یا اللہ جڑا اچھی سبحان اللہ بولے اور راتی سووے انہوں خواب دے وچ امام حسین پاک دا دیدار عطا فرما چھڑے، تے مولا جڑا ادو بھی اچھی سبحان اللہ بولے انہوں حضرت امام حسین پاک دے وڈے بھائی، امت دے امام، رسول پاک دی شبی حضرت امام حسن مجتبیٰ دا دیدار عطا فرما چھڑے۔ تے جیڑا ہون ہاتھ چوک کے اخیر تک بغیر کیمرے دی لائٹ چایا اچھی آواز نال کسے دی پرواہ کیتے بغیر ہاتھ چوک کے سبحان اللہ بولے، مالکہ راتی سووے مولا علی دا دیدار عطا فرما چھڑے۔ ہن تساں مہربانی کرنی ہے، جاگے ہو، بیدار ہوئے ہو، توجہ دھیان تہاڈا میرے ال ہویا ہے، تے میں بھی ذرا جھٹکی زبان چار گلاں تہاڈے نال کرنیاں نے، بہت ہی لمبیاں چوڑیاں میں نہیں تہاڈے نال چھیڑن لگا، چونکہ تسی خطیباں دا اور بھی خطاب سننا ہے، تے ماشاءاللہ سٹیج تے علماء، مشائخ، مجاہدین میں چہرے ویکھ رہے ہاں، مالک سب نو اپنی سلامتی، برکت اور رحمت عطا فرماوے۔ حاضرین محتشم، 7 محرم شریف دی اس بابرکت کڑی دے وچ میں تے تسی تاجدار ختم نبوت دے عنوان نال ذکر اہل بیت رسول دی محفل سجا کے بیٹھے ہیں۔ اس محفل وچ 2-3 گلاں بھی اسی سکھ لئیے نا ساری محفل وچ، تے میرا خیال ہے ایمان دے جنہیں لٹیرے اپنے اپنے اوزار لے کے، اپنے اپنے دام لے کے، اپنے اپنے جال لے کے ساڑے سادہ لو مسلمان پراواں نوجواناں بزرگاں نو ورگلاؤن واسطے پھر دے پینے نا، وہ سارے ناکام ہو جان گے جے اساں 2-4 گلاں سکھ لئیے تے۔ پہلی چیز، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل دا ذکر کریے تے بعض بندے آندے نے ہو رہے
جیڑا آل دا ذکر کرے وہ صحابہ نو نہیں مندا تے جے نبی پاک دے صحابہ دا ذکر کریے تے بعض بندے آندے نے ہو رہے صحابہ دا ذکر کردے نے آل نو نہیں مندے تے بعض وہ بندے بھی نے جڑے نبی پاک دی آل دے ذکر دی آڑ وچ نبی پاک دے صحابہ نو پیڑا سمجھ دے نے تے کو جو بھی نے جڑے نبی پاک دی صحابہ دی محبت دی گل کر دے نے پر نبی دی آل نو پیڑا سمجھن لگ پہندے نے انہاں چ صراط مستقیم کیڑا ہے سیدھا راہ کیڑا ہے تے پہچان کیویں ہوے گی ونڈ کیویں ہوے گی دو لفظاں دے وچ میں عرض کراں گا سب تو پہلی شے اساں اے ویکھنی ہے صحابی کیویں بنے ہیں اور نبی پاک دی اہل بیت کیویں بنی ہے نہیں ہولی بولو ایویں کوئی گل سمجھ نہ آ جائے کسی نو دب کے بول سبحان اللہ میں چند منٹاں دی حاضری ہے بہت لمبا خطاب میں چھیڑن بھی نہیں لگا تے تساں جے میرے نال رل پے تے انشاءاللہ گلاں تانوں جڑیاں نو چوندیاں تگڑیاں لب جان گے انشاءاللہ کم ہون گیاں ساری عمر اور اے ایویں نہیں کرن دے کیمرے لگے نے ماشاءاللہ اے قیامت تک لئی اے اہل سنت و جماعت ہے نا اسی سنی ہاں کسے نو بھی ٹھڈ وچ پیڑ ہوے امام محمد رضا دی گلی دا اے ادنا جیا نوکر تے خادم انشاءاللہ قیامت تک انہاں دے گھر پہنچا کے بھی آوے گا اور اہل بیت اور صحابہ دی محبت دا بھی علم لہرا کے وکھاوے گا انشاءاللہ یعنی گلاں کچیاں نہیں مطلب سمجھو مولوی پنجابی ساڈے ورگی بولی پیا بولدا ہے مولوی نو کی آندا ہونا ہے او جھلیو ساڈے ایک استاد دا نام خادم حسین رضوی ہے تے سوچو انہاں دے استاداں دی شان دا عالم کی ہوے گا جنہاں کولوں اساں پڑھیا نا دین سکھیا پڑھیا 12-14 سال او استاد کوئی مٹھے ماڑے استاد نہیں جڑے ریوڑیاں لے کے عقیدے بدل دین وہ بھی کوئی استاد ہے جڑا پرچہ ویکھ کے نظریہ بدل دے وہ بھی کوئی استاد ہے میں کہا جلیا ساری دنیا نو اگے لا کے یہودیاں نصرانیاں تے انہاں دی گرانٹاں نو اگے لا کے ویل چیئر تے بیٹھ کے پوری دنیا نو للکرا مار کے نبی دی عزت دی گل کرن والے دے کول بیٹھ کے اسی نبی دا دین سے کیا جائے یا رسول اللہ یا اللہ جی دا ہاتھ تھلے وے او دے نال آپ نبڑ لویں تانوں پتہ ہے موسم پھوڑیاں دا بھی ہے تے میں بندہ فقیر جی آئی ہے نہ ہوئے کہ جڑا ہاتھ تھلے رکھے یا آواز نہ کڈے او دے لی میرے دل چ کوئی گل آ جائے تے اسی وڈے تے نہیں پر وڈیاں دی اولاد تے ہیں نا اس لیے ہاتھ سارے چکو کنجوسی نہیں کرنی لیٹ تواڈے تے پے رہی بھاویں نہیں اے کرامن کاتبین نو نیرے چ بھی نظر آوندا ہے یہ سارا کچھ لکھ دین ہاتھ چکو مالک ویکھ دے پین ہاتھ چک کے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول گرامی قدر حاضرین ہن گل ول دھیان کریا جے نبی پاک دے صحابہ کیویں بنے اہل بیت کیویں بنے میں ایک گل سمجھانا چاہنا ماڑی جئی دیکھو جے میں تے تسیں اج یہ کہہ چھڈیے معاذ اللہ ثم معاذ اللہ تعالیٰ نقل کفر نہ باشد ساڈے چ کوئی بندہ کہہ چھڈے کوئی معاشرے چ بتھیرے لگے پھردے نے جے کوئی کہہ دے بھی میرا اللہ تے او دے رسول نال کوئی تعلق نہیں اچھا دسیو او دی وڈی ساری پگ ہوے پھر تے او دا ایمان بچ جائے گا نا نہیں نہ بچے گا وہ بولو تے صحیح بچے گا جی اچھا او دے مرید بڑے سارے ہون پیر ہوے بڑا تگڑا وہ گل کہہ چھڈے بھئی میں پیر ہاں تے اپنے آپ وچ پیر ہاں میرا تے اللہ رسول نال واسطہ ہی کوئی نہیں دسو جی وہ پیر رہے گا میں کیا بندہ اللہ رسول نو چھڈ کے تے انہاں دے دامن تو ہٹ کے نبی پاک دی ذات تو وابستگی ہٹا کے کوئی پیر ہوے پیر نہیں رہندا مولوی ہوے مولوی نہیں رہندا مومن ہوے مومن نہیں رہندا مسلمان ہوے مسلمان بھی رہندا نہیں تے میں کہ یاد رکھی صحابی اودوں ہی ہے کہ رسول اللہ دی نسبت حاصل ہے اور اہل بیت اودوں ہی نے کہ نبی پاک دی نسبت حاصل ہے فی نفسہی ہر ایک دا مقام و مرتبہ اودوں منیا جائے گا جدو نسبت مصطفیٰ منی جائے گی جدو کیڑی نسبت منی جائے گی اچھا منو ایک گل دسیو میں ہور آسان کرنا جڑی میں گل سمجھانا چاہنا اللہ کرے مالک میری زبان تے وہ حروف اور لفظ جاری کر دے وے کہ میں گل تھوڑے لفظاں وچ تھوڑے ٹائم وچ تانوں سمجھا سکاں جڑی میں کہنا چاہ رہا میں غور کرو ذرا
میں ਵਾ जी लुहारां दा बाल, मैं लुहार हाँ, ठीक है जी। इत्थे जट भी बैठे होवोगे, भट्टी भी राजपूत भी बैठे होवोगे, कोई लुहार ने, कोई जनाब तरखान ने, कोई किसी बरादरी का इंज ही गल है, कोई मलक है, कोई बट है, कोई जट है, वो इंज ही गल है। या अल्लाह जेड़े परेशान ने परेशानियां दूर कर छड़, सुभान अल्लाह ते आखण जरा। तवज्जो मेरे हाल रखियो, जरा गौर फरमाओ जेड़ी मैं कहना चाहना। कोई बरादरी होवे, कोई भी बरादरी होवे, कोई जात होवे, पिंड कोई होवे, शहर कोई होवे, जदों तक असी नबी पाक दा कलमा पढ़ने मुसलमान है वा कि नहीं है? अच्छा जी, जे बरादरी किसी दी होर होवे ते दसो दे इस्लाम च फर्क आएगा? पिंड किसी दा कोई होर होवे, इस्लाम च फर्क आएगा? वो भी उंज ही मोमिन है जिवें मदीने रहन वाला मोमिन है, जेड़ा नबी पाक नूं मन्ने। इहदा मतलब ये वे साडा ईमान जाते मुस्तफा दी निस्बत दी बदौलत है, ते किसी नूं जात बरादरी दी वजह तो नहीं मन्निया जाएगा। जिवें को मौलवी ये नहीं कह सकदा बई यह लुहार है ते छोटा मुसलमान है, फलाने चौधरी साहब ने ते वो वड्डे मुसलमान ने। इंज हो सकदा जी? कोई बट हो के वड्डा मुसलमान होवे ते मलक हो के छोटा होवे, इंज हो सकदा जी? नहीं। कोई किसी भी बरादरी, किसी जात, किसी पिंड, किसी शहर और दुनिया के किसी मुल्क ना ताल्लुक रखे, नबी दा कलमा पढ़े, मेरे मुस्तफा ने फरमाया जिन्हें मेरा कलमा पढ़ लिया वो मुसलमान भरा बन गया, वो उम्मीद अजीज है जिवें एक कोने ते रहने वाला मुहम्मद अरबी दा गुलाम अजीज है नबी पाक। ਇਹਦਾ मतलब है बरादरी होवे, जात होवे, इलाका होवे, रंग होवे, नस्ल होवे, कद काठ होवे, बंदे दा कारोबार होवे, कोई शय भी मैटर कर दी नहीं। किहड़ी शय दी फजीलत है? सुने नबी पाक दी निस्बत दी फजीलत है। अल्लाह करे तुहाडा ध्यान मेरे अल हो जाए तो मेरी गल दा कोई मुल पै जाए। इस गल ते गौर करियो जरा। नबी पाक अलैहिस्सलातु सलाम दे सहाबा नूं असां तां नहीं मन्निया कि नबी पाक दे सहाबा ने किथे किथे जंगा कीतियां ते किथे किथे नहीं कीतियां। नबी पाक दी आल नूं असां तां नहीं मन्निया कि नबी पाक दी आल ने किथे किथे जंगा फरमाइयां, किथे किथे नहीं फरमाइयां। असां सहाबा नूं भी तां मन्निया कि मुस्तफा दे सहाबा ने ते आल नूं भी तां मन्निया कि मुस्तफा दी आल ने। ਇਹਦਾ मतलब ये होया, आसान कर देवा कि जेड़ा बंदा तुहानू कहंदा नजर आवे कि मैं सहाबा नू ते मनना वा, पर जेड़े सहाबा ने फलाने फलाने नाल लड़ाई कीती मैं उन्हें नहीं मनदा, ओ जालिमा लड़ाई ना करन दी वजह तो मन्निया ही या मुहम्मद मुस्तफा दी निस्बत दी वजह तो मन्निया ही? जे ते निस्बत दी वजह तो मन्निया ही ते लड़ाई होवे भावें ना होवे वो भी उंजे ही मन्निया जाएगा जिवें मुस्तफा ने मनवाया अपने सहाबा नू। ते जेड़ा बंदा आखे जी सहाबा दी फलाने च फलाने दी फलाने सहाबी नाल कोई चपकलश हो गई, कोई लड़ाई हो गई, कोई रंजिश हो गई, आपस दे विच कोई इन्हां दे मामलात हो गए, हुण मैं एक नूं मनना दूजे नूं नहीं मनना, ये समझ लेना बंदा दो नंबर है, अकीदा भी दो नंबर है, नजरिया भी दो नंबर है। असी सहाबा नूं लड़ाई दी वजह तो मन्निया या नहीं मन्निया ये ते गल है ही नहीं। असी जे मन्निया तो सोहणे मुस्तफा दी निस्बत दी वजह तो मन्निया। हुण निस्बत नूं किवें मन्नीदा है? या रसूल तवज्जो भी अहबाब, एक हदीस शरीफ लगा पढ़न जी, मेरा सारा मजमून तुहानू समझ आ जाएगा। मैं जिहड़ी गल अर्ज करना चाह रहा हां, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस, इहदा मैं नंबर तुहानू लगा दसन, नहीं तो बड़े बड़े बंदे ने वो हदीस दियां किताबां खोलदे ने, उर्दू तर्जमे पढ़ते हैं, पढ़ के हदीस ते तर्जमे ते मफहूम अपनी मर्जी का कढ़ते हैं। किसी का ना जेलमी है, किसी का ना गामदी है। अल्लाह तुहानू मदीने लै जाए तो जेड़ा मैं कहना चाह रहा हूँ अल्लाह समझा छड़े सा, मैनू भी समझा दे, तुहानू भी समझा दे। गौर फरमाओ इस गल ते जरा गौर फरमाओ। बड़े बड़े मौलवी कुरान पढ़न के जिवें मिसाल के तौर पर आखन के कुल हु अल्लाहु अहद, और फलाने की पैली, इहदा तर्जमा है जी फलाने की पैली चो पट्ठे वड लिया, हो सकता जी तर्जमा, लेकिन जिन्हें पढ़िया नहीं आए तो अगे कोई भी पढ़ छो, तर्जमा कोई भी कर छो, लोग आखने हो रहे कुरान पे पढ़ता है। और जालिमा हदीस होवे जेड़ी रसूले पाक दा फरमान है, तर्जमा मन मर्जी नाल नहीं हो सकता। तर्जमा भी मनिया जाएगा जेड़ा नबी पाक दे सहाबा समझिया भी है ते अमल भी करके विखाया उम्मत नूं। हुण गौर करना, मैं हदीस दा नंबर दसन लगा जी। हदीस दा नंबर है जी 2691। ये बुखारी दी हदीस है। सुभान अल्लाह, हौली आ रही थोड़ी जरा।
میں جڑے استادوں کو بخاری پڑھی ہے نا جی میں انہوں دا نام لین لگا بلکہ تعارف کرا دینا ماڑا جا جی پھر بھی سبحان اللہ مٹھی تسا کہنی تے رب جانے تے تسی جانو ٹھیک ہے جی امام المجاہدین بلکہ امیر المجاہدین علامہ خادم حسین رضوی صاحب دیوی استاد علامہ حافظ عبدالستار سعیدی صاحب ہولی بول دے پہ دب کے بولا ذرا سبحان اللہ یہ ہیں علماء ربانیین اے جڑے حقیقی دین پڑھن تے پڑھان والے علماء آپ دے کولوں بخاری پڑھی ہے تے حدیث دا نمبر میں دسے ہے ایدہ میں ترجمہ تے مفہوم تو اڈے سامنے لگا کرن ذکر تے کھلا چیلنج ہے تے کھلی اجازت ہے جیدہ دل کرے نا کہ بھئی میں حدیث دا ترجمہ آپ پڑھنا ہے مولوی کی تے کولوں تے نہیں کر لیا تے پر حدیث دا نمبر دسنا میرا کام ہے میں تو انہوں دیتا ہے 10 انہوں لکھی گوگل دے اوپر اگے لکھ دی بخاری حدیث نمبر فلاں اگے لفظ ترجمہ لکھ چھڑ یا لفظ اردو لکھ چھڑ تیرے کل ترجمہ بھی آ جائے گا معنی اور مفہوم بھی آ جائے گا آپ پڑھ لیں تے جے نبی پاک دا فرمان نہ ہوئے حضور دے سامنے معاملہ نہ ہویا ہوئے یا گل ہونج نہ ہوئے جی میں پہ دسنا تے پھر کہہ لینا مولوی آیا سی پر مار جھوٹ گیا ہے تے جے گل ہوئے سچی تے پھر عقیدہ تے اعتقادوں بنائی او نہ بنائی جڑا ٹی ویاں چ دس دینے او نہ بنائی جڑا 2 نمبر مولوی دسے او نہ بنائی جڑا ملمچ کالے سوٹ پا کے تے دل دے کالے تے کوئے تے پیٹ پٹیا کر کے دسن او مفہوم نہ سمجھی مفہوم او منی جڑا حضرت ابو بکر صدیق سمجھیا تے حضرت مولا علی سمجھیا امت مٹھی سبحان اللہ نہ فرماؤ ذرا دب کے بولو سبحان اللہ یقین منو میں امتحان چ پہ گیا مہمان پہنچنا لینے دوسرے بھی ماشاءاللہ بلکہ قریب پہنچ ہی گئے نے ٹھیک ہے جی تو میں چاہنا کہ میں فٹافٹ اپنا مضمون سمیٹ لواں تو سبحان اللہ انج فرماؤ مدینے والا راضی ہو جائے تو یا اللہ جڑا اچھی سبحان اللہ بولے ایک وری مدینے دی حاضری نصیب فرما دے یا اللہ جڑا اور اچھی سبحان اللہ بولے ہو دے تو سارے قرضے لا دے مولا جڑا اور اچھی سبحان اللہ بولے ہو دے رزق وچ برکت عطا فرما دے تو مولا جڑا اور اچھی سبحان اللہ بولے راتی سوے انہوں حضرت ابو بکر صدیق دا دیدار عطا فرما چھڑیا اور غور فرمایا جناب حدیث دا نمبر ہے جی 2600 ماشاءاللہ بولو صاحب یاد رکھنا چاہیے دا تسی حدیث دا نمبر کر کے نہ یاد رکھو انجے سمجھو بھی مولوی نو روپیہ 5000 دیتا سی دے بقایا اینے روپیہ دے گیا کیونکہ روپیہ دا صاحب ان پڑھا نو بھی یاد رہ جاندہ ہے 2691 اے ہے حدیث دا نمبر ہے تسی انج سمجھو 2691 روپیے انج سمجھو بھی دھار ہی لینا ہے جی میں دھار یاد رکھ دے ہوں جی حدیث دا نمبر یاد رکھو اور خدا دی عزت دی قسم جس دن ساڑھا سنی نوجوان نبی پاک دے فرامین نو یاد رکھن لگ پیا کسے منکر دی کی مجالے ساڑھے کسے سادہ جے بندے دا بھی مقابلہ کر چڑے دے مولوی تے مولوی رہ گئے وڈے تے وڈے رہ گئے کہنے لگا میں نے خادم حسین رضوی صاحب کو چیلنج کیا میں کیا پدی کا شوربہ خادم حسین رضوی دے مارے جیسا گردہ مقابلہ بھی نجد دا کوئی گندہ انڈا نہیں کر سکتا میں کہ یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا ہے یا رسول اللہ مالک رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ فرماؤ ذرا میں حدیث دا نمبر پیش کرنے لگا ختم نبوت بس توجہ ہے جی ختم نبوت اچھا اے نعرہ تے انجی ان مٹھا وارا نہیں کھاندا یار ناروال دا وحید حسین شہید جوان سینے تے گولیاں کھا دیاں انہوں آکھا گولی بات جائے گی یا ختم نبوت دے نعرے چھاڑ انہوں کہا چھاڑ پرا ہی کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جہاں 2 جہاں فدا 2 جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کروڑوں جہاں نہیں انج ختم نبوت دے نعرے تے زندہ باد آکھیا کرو درو دیوار ایک واری کمبن تے گواہ بن جان رسول پاک دے غلامہ اپنے آقا دا نعرہ مارے حضرت این کر کے ہن نعرہ ہے زندہ باد تاجدار ختم نبوت یا اللہ جنہ نعرہ مارے انہوں نے 2 جہنہ دیا عزتہ عطا فرما چھا تاجدار ختم نبوت غور فرمایا جناب 2691 نبی کریم علیہ السلام دے صحابی اور بڑے جلیل القدر صحابی حضرت انس ابن مالک رضی اللہ تعالیٰ راوین آپ فرماندے نے المختصر آپ فرماندے نے نبی کریم علیہ السلام دی بارگاہ کچھ صحابہ حاضر ہوئے عرض کی تھی یا رسول اللہ اے جڑا عبداللہ ابن ابی ہے تے منافق ہی ہے حضور اتوں تو ماندہ ہے اتوں تو کلمہ پڑھتا ہے پر جیو جا بھی ہے حضور اتنا صلح نہ کر لئیے
गौर फरमाना है, ये बुखारी में है। हजरत अनस इब्न मालिक फरमाते हैं सहाबी आए आके आखे अभी अब्दुल्ला बिन उबई नाल सुलह न कर आइए। नबी पाक ने फरमाया चलो फिर सुलह कर आइए। हुण होया की जनाब, हुजूर एक दराज गोश ते सवार ने। दराज गोश फारसी च कहंदे ने गधे नूं, लेकिन आला हजरत फाजिल बरेली फरमाते वो लफ्ज हुजूर की सवारी के बारे में नहीं बोलना जिसे उर्फ में मकाम हासिल ना हो। हाँ, साढ़े उर्फ ये लफ्ज जेड़ा हकारत ना बोलिया जाता है ना, लेकिन फरमाते हैं जब हुजूर की सवारी की बात आ जाए तब इस लफ्ज का एहतराम भी जरूरी है। फरमाया ये आम नहीं, मुस्तफा की सवारी हो गई। मेरे महबूब दराज गोश पर सवार हुए जी, हुजूर तशरीफ ले जा रहे हैं। तवज्जो जी, हदीस में अल्फाज मौजूद है, वो जड़ी जमीन सी ना शोर ज़दा सी, इन समझ लो घटा बड़ा सी उत्थे। सहाबा किराम हथ बन के मगर मगर हुजूर दी सवारी दे। मेरे महबूब सवारी ते सवार अगे अगे जा रहे हैं। हुजूर दी सवारी दे कदमां दे नाल खाक लग के उड़दी पई है। अच्छा, किसे सहाबी इंज करके मुंह नहीं टकिया? गौर करियो जरा, किसे सहाबी मुंह टकिया नहीं, बल्कि जदों हुजूर दी सवारी दी धूड़ उड़ के चेहरे ते पैंदी सी ना ते सहाबा खुश हुंदे सन। हाय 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 हाय, क्या गाज़ा नूर है जब मुस्तफ़ा की सवारी की निस्बत से सहाबा के चेहरों पर आ रहा है। हौली सुभान अल्लाह बोलो, कोई सोनी ना लगे किधरे। दब के सुभान अल्लाह बोलो, सुभान अल्लाह। मैं दसन लगा तुहानू जड़ी गल है अकीदा है, नजरिया है। इथों नजरिया बनता है, जे इनू छड्डोगे तो नजरिया समझ नहीं आएगा। आहले सुन्नत दे नजरियात समझण वास्ते गौर फिक्र करया करो, जरा अपने अकीदे समझा करो। एवं नहीं बंदा कोई चार क्लिप तुहानू सुनाए ते अपने हल दा बना के लै जाए। ये कोई कच्चा मजहब नहीं। साडा मजहब वो नहीं जिते अंग्रेज मोहर लाई होवे, साडा मजहब होवे जिते हजरत मौला अली ने अपनी मोहर लाई हुई है। हौली बोलो किते कोई सुन ना लवे। और चलियो कदी मेरे को आओ खुशबू ला के, मैं भी एक पिंड ही रहना। निके निके बाल ने खुदा दी कसमे। मैं एक दिन उन्होंने आख्या बच्चों नारा मारो है, जेडे पखे लगे ना हिलन तुहाडी आवाज़ ना। एक बच्चा 11 साल ओदी उम्र है, हाफिज कुरान है, तो बोलिया विचों कहने लगा उस्ताद जी नारा लवाओ जे लेंटर ना कंबिया तो गल करो। मैं क्या लेंटर भावें ना कंबे, पखे भी ना हिलन, पर तेरी गल नहीं मुनकरां दे धूं कट देने। ते बाबा जी फरमांदे सर बंदा इंज सुभान अल्लाह ते बोले महफिल च इंज नबी दा जिक्र करे बे मुनकर अंदर वड़ के भी सुनदा होवे ना, एक करी ओदा धूं निकले। नबी पाक दे गुलाम अपने आका दा जिक्र करदे वे ने यार, अरे भी मट्ठी दब के बोल सुभान अल्लाह। हुजूर तशरीफ ले जा रहे ने जी, सवारी तो वो धूल उड़दी पई सहाबा दे चेहरिਆਂ ते पैंदी पई। सहाबा खुश हुंदे ने, वो चेहरिਆਂ ते हाथ फेरदे ने, सुभान अल्लाह साडे चेहरे ते हुजूर दी सवारी दी खाक आई। मैं कह इंज अकीदा बनदा है? कोई मिट्टी नूं लाएगा चेहरे ते? लाएगा जी कोई घटा? बई अब्बा जी भी लंघना मोटरसाइकिल ते जे घटा उड़ा जान, पुत्र नूं बड़ी मुहब्बत भी होवे ते एक करी इंज करके इंज जरूर करेगा। इंज ही गल है ना। मैं क्या जिथे सारी मोहब्बत खत्म हो जाए मुस्तफा दी मोहब्बत का आगाज हो जाता है। बाकी मोहब्बत उत्थे मुक जांदियां जिथे हुजूर दी मोहब्बत का आगाज हो जाता। सहाबा खुश हो गए ते जदों अगे पहुंचे ना जी अब्दुल्ला इब्न उबई दे घर दे बाहर, ते वो अंदरों निकलिया बाहर। हुण गौर करना जुमले ते, अल्लाह करे मैं समझा सका। 2691 नंबर हदीस है, हजरत अनस इब्न मालिक रावी ने, और हदीस भी सही है भी सही बुखारी दे विच। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी सवारी जदों रुकी, जदों कोई सवारी रुकदी है या बंदे पैदल टुर के आउण ते रुकण ते घटा ते उड़ रहा हुंदा कि नहीं उड़ रहा हुंदा जनाब? ते मौसम होवे गर्मी दा पसीना भी आया हुंदा। इंज ही गल है जी। जदों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी सवारी मुबारक रुकी, अब्दुल्ला बिन उबई अंदरों बाहर निकलिया। ਉਹਦੇ ਨਾਲ 5-7 ਬੰਦੇ ਹੱਟੇ ਕੱਟੇ ਉਹਨੇ ਆਪਣੇ ਪਹਿਰੇਦਾਰ ਰੱਖੇ ਹੋਏ, ਜਿਵੇਂ ਜ਼ਰਦਾਰੀ ਨਹੀਂ ਪਾਲੇ ਹੋਏ ਗੁੰਡੇ। ਨਾ ਬੋਲੋ ਕਿ ਤੇ ਪਰਚਾ ਹੀ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਜਿਵੇਂ ਬਿਲਾਵਲ ਗੁੰਡੇ ਪਾਲਣ, ਜਿਵੇਂ ਸ਼ੇਖ ਰਸ਼ੀਦ ਪਾਲਣ, ਇਹ ਸਾਰੇ ਇੰਜ ਹੀ ਉਹ ਵੀ ਪਾਲ ਕੇ ਬੈਠਾ। ਉਹ ਵੀ ਕਹਿੰਦਾ ਸੀ ਮੈਂ ਵੀ ਤਾਂ ਕਲਮਾ ਹੀ ਪੜ੍ਹਨਾ ਨਾ, ਤੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਸੀ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦਾ। ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਵੀ ਇਲਮ 'ਚ ਹੈ ਸੀ ਨਾ ਵੀ ਉਹ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦਾ। बई सानू भी लोग आते हैं लबैक वाले कहते हैं तो बाकियों तुसी मुसलमान ही नहीं समझते, असी की कलमा नहीं पढ़ते, असी की आशिक रसूल नहीं। मैं क्या आशिक रसूल तो है वो, कलमा भी पढ़ते हो, लेकिन मैनू ये दसो जेड़ा कलमा पढ़ के भी नबी की कदरों मंजिलत ना समझे। गौर करना कलमा पढ़ के भी ना समझे
کی مطلب ہویا جی کلمہ بھی پڑھتا نہیں سمجھدا میں کہ حدیث ہوئی سمجھان واسطے وے نبی پاک دی سواری رکی عبداللہ بن ابی نکلیا باہر تو جدو باہر نکلیا نا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے باقی دشمن بھی دے نال سن جڑے اتوں تو کلمہ پڑھ دے سن آندے سن اسی بڑے وڈے عاشق رسول ہاں ساڈے تو وڈا کون نمازی ہے ساڈے تو وڈا کون مسلمان ہے ساڈے تو وڈا کون رب دا بندہ جدو باہر نکلیا نا تے انہیں نکل کے کیتا کی غور کرنا ذرا توجہ میرے حال این کر کے انہیں رومال پھڑیا این منہ نو لا لیا اور ایک جملہ انہیں بولیا میں وہ ترجمہ پوری طرح نہیں کر سکتا انہیں حضور دی توہین کی تھی انہیں حضور دی نہیں مصطفیٰ دی سواری دے بارے گل کی تھی غور کرنا اللہ سمجھ دی توفیق دے وے حضور دی سواری دے بارے گل کی تھی سواری دراز گوشت سی جنہوں اسی عرف گدہ کہنے ہیں ہمار گدہ لیکن انہوں گدہ نہیں آکھنا کہ کراہت آوے انہوں سواری مصطفیٰ کہنا اور اعلیٰ حضرت فاضل بریلی نبی پاک دی سواری سی نا ایک گدہ جیدہ نام سی یافور امام احمد رضا نے فتاوہ رضویہ جلد نمبر 19 دے ویچے جملہ آپ فرمایا خالی یافور نہ کہو یہ حضور کی سواری ہے حضرت یافور کہو آئے ہائے میں کہ ادب گاہی است زیر آسماں زرش نازک تر نفس گم کردہ می آیت جنید و با یزیدی جا نبی دی نسبت دا اگر حیا کرنا ہی تے تنو حیا کم دے میلے چ نہیں لبے گا اے حیا تنو نجد دے سہراواں دے وچوں نہیں لبے گا اگر نبی دی نسبت دا حیا لبنا ہی تے او دی کھیتی تے فیضان دا چشمہ بریلی تو چلدا نظر آ رہا ہے نبی دی نسبت دا حیا لبنا ہی مٹھے بولو ہاتھ چوکے بولو ذرا دب کے توجہ جی ذرا محبت دے نال ایک باری سبحان اللہ انج فرماؤ میرا کلیجہ ٹھر جائے ذرا سبحان اللہ یا اللہ جڑا اچھی بولے مدینے لے جا جڑا اور اچھی بولے 2 باری مدینے لے جا جڑا اور اچھی بولے انہوں 3 باری مدینے دی حاضری نصیب فرما دے غور فرماؤ جناب حضرات نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم دی سواری رکی اور ظالم نے انج کر کے نہ کپڑا رکھ لیا منہ تے انہیں حضور دی سواری دے بارے ایک گل کی تھی اعلیٰ حضرت فاضل بریلی نے پتہ ادب بارگاہ رسالت دا کی لکھے ہے مدینہ پاک آپ تشریف لے گئے نا اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ تعالیٰ علیہ تے ایک کتا اعلیٰ حضرت دے سامنے آ گیا دو میں لائے پیا آپ کو جو موجود سی آپ نے دی خدمت لی پیش کیتا ہے تے جدو واپس آئے نا تے بڑے پشیمان پوچھا حضور کی ہویا معاملہ آپ نے فرمایا پارائے دل بھی نہ نکلا دل سے تحفے میں رضا ان سگانے کو سے اتنی جان پیاری واہ واہ امام احمد رضا نے فرمایا میں پشیمان اس گل تو ہاں بھئی محبوب مصطفیٰ دی گلی دا او کتا سی میں اپنا دل چیر کے دے سامنے رکھ دیندا او دی قدر ہی تو بھی بہتی سی ہولی بولو ذرا سبحان اللہ ماشاءاللہ علماء دا استقبال بھی فرماؤ سبحان اللہ فرماؤ ذرا اونچی آواز نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اے مومنہ تے منافقاں دے وچ فرق کردا ہے نعرہ جڑے نہیں بولے جے اس نعرے تے او ذرا غور فرماؤ اے اللہ توفیق انہوں عطا فرماوندا جڑا بولے آج دے دل وچ کچھ ہوے ہن پتہ لگے ہاں یا علی کیویں آندا ذرا نعرہ حیدری بے ادب گستاخ فرقوں کو بتا دو اے حسن یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت حضرات غور فرمانا ذرا نبی کریم علیہ السلام دی سواری رکی عبداللہ بن ابی منافق نے اینج کر کے رومال رکھے اپنے منہ تے رکھ کے ایک جملہ کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم کہن لگا جی تہاڈی سواری دی بو نے میرا نک پریشان کر چھڑیا حضور نے نہیں آکھیا جی حضور دی سواری دے بارے گل کیتی کدے بارے گل کیتی جی حضور دی میں جملہ اینڈ تے دینا ہے اے تاں انہوں سمجھ آنا جنہوں اے گل یاد رہ گئی حضور جس سواری تے سوار نے او دے بارے گل کیتی انہیں گل کیتی انہیں کہا دی بو نے میں نو پریشان کیتا اینڈ کر کے انہیں رومال رکھیا ناک اپنا ٹکیا سنو جناب غیرت مند کی غیرت کیا کہتی ہے اے بندیاں کو پوچھنا جڑے آندے نے ساڑھے تو وڈا عاشق رسول کون ہے انہیں نہیں جی کسے نو جیڑا جتھے لگا رہن دیو کسے نو کچھ کہنا نہیں چاہی دا ہو رہے ہو وڈا مسلمان ہوئے میں کہ صحابہ تے صلح کرن گئے سننا لیکن ہویا کی ایتھے میں جملہ ایتھے میں شامل کرانگا حضرت امام بدر الدین عینی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے بخاری دی شرح عمدۃ القاری جلد نمبر 13 دے اندر اس حدیث دی شرح بیان فرمائی ہولی بولو کدھرے کوئی سن نہ لوے یار کدی علم دیا گلا تے بھی سبحان اللہ بول لیا کرو
میں ماننا یقین جانو میں مولانا امتیاز سلطانی صاحب ورگی سر نہیں لا سکتا. میرے وال چٹے ہو گئے میں این جی بے سریاں ہی گلاں کرنا پر گل ساڈی ایڈی سر دی ہے تکلیفاں منکراں نوں پوچھ کے ویکھو سٹ وجدی کتھے کتھے وے سر ساڈی زبان وچ نہیں پر گلاں ساڈیاں سر دیاں کیوں یہ رضا کے نیزے کی مار ہے کہ ادب کے سینے میں غار ہے اور کسے چارہ جوئی کا وار ہے کہ یہ وار وار سے پار ہے اور سجنہ گل ساڑی نہیں ساڑے سائیں بڑے ڈاڑے نے رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک لبیک. لو جی حضرات غور فرمانا انہیں جدو ہے گل کی تھی حضرت امام بدرالدین عینی فرماندے نے وہ جڑے صحابی سن نا جڑے بولے حضور والوں بخاری دے وچ لفظ نے ایک صحابی کھڑے ہو گئے انہاں ٹوکیا عبداللہ ابن ابی نو انہاں کہا خبردار اپنی بکواس بند کر. حضرت امام بدرالدین عینی فرماندے نے وہ صحابی دا نام ہے میں نہ لواں گا ذرا جھوم کے سبحان اللہ وے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ. میں کہا اے ہوندہ ایمان بندہ کہ نہیں ایویں لڑائی ہو جائے گی نہ اے نہیں سوچیا اسی تو صلح کرن آئے ہیں کی کرنا ہے لڑائی کر کے اگلے دیاں کوڑیاں بھی سونی لینیاں چاہیے مولوی ایویں لڑائیاں پاندے نے. میں کہ یہ صحابہ ہیں تے رسول پاک دی موجودگی چ ہو رہا معاملہ حضور موجود ہے نبی پاک فرما سکتے سن بھائی ہوڑی گل کر لو اسی تے صلح کرن آئے ہیں کوئی نہیں کسی نے کوڑی گل کر دیتی پھر کی ہویا نہیں حضور سن رہے ہیں. حضرت عبداللہ ابن رواحہ اٹھے اینڈ کر کے بانٹوں گی تے پتہ کی فرما خبردار اپنی زبان بند رکھ تینوں پتہ ہے سواری کس محبوب دی سواری ہے کس محبوب دی سواری دے بارے گل کرنا ہے تے جے بندہ گل سمجھ کے بھی سبحان اللہ نہ بولے میں قیامت والے دن آپ پوچھ لانگا مالکا میں بڑا زور لایا سی کنجوسی ایسے بندے نے کر چھڑی پر جے گل سمجھ آوے تے پھر گل سمجھ آوے تے پلے پایا جے اس گل نو اللہ کرے عقیدہ اہل سنت دا سمجھ آ جائے. خدا دی عزت دی قسم ہے حضرت تاجدار صداقت دے زمانہ پاک تو لے کے قیامت تک کوئی نجد دا گندہ انڈا ہوئے یا کسی مذہب دا بندہ ہوئے اہل سنت دے ایک نظریہ نو بھی غلط ثابت نہیں کر سکتا. اسی اہل سنت و جماعت اور اس گل تے فخر ہے. بعد بندے سانو بھی کہہ رہے ہیں تسی سنی اخواندے ہو یہ تے فرقہ بندی ہو گئی میں تے جی خالی مسلمان ہاں. میں کہا خالی مسلمان ہونا حضرت مولا علی نہیں آکھیا میں خالی مسلمان ہاں آپ کو پوچھیا گیا دسو جی اسی جبریہ ماں یا قدریہ ماں مولا علی نے فرمایا نہ اسی جبریہ نہ اسی قدریہ فرمایا نحن اہل السنت والجماعہ فرمایا میں علی بھی سنی ہاں میرے منن والے بھی سارے ہی سنی نے اسی او سنی ہاں. مٹھے بولو مٹھے ہیں ایک کتاب بھی میں اپنے گھر دی کتاب دا حوالہ نہیں دیتا اے جڑے انہاں دنوں تے بہتے کالے سوٹ پاؤندے نے میں انہاں دی کتاب دا حوالہ دے رہا جڑے اندروں باہروں کالے نے انہاں دی کتاب دا نام ہے الاستبصار. جے مولا علی نے اپنے آپ نو سنی نہ آکھیا ہوئے تے اپنے منن والے نو سنی نہ آکھیا ہوئے تے میں سنی اخوانا چھڑ دیاں گا تے جے مولا علی آکھن میں سنی ہاں میرے منن والے سنی نے تے سنیاں مننا پوے گا. اسی ریوڑیاں دے کے سنی نہیں بنے مصطفیٰ نے مار لا کے غلاماں نو سنی بنایا ہے. یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ. اب آپ ٹائم بہتا نہ ہو جائے میں گل سمیٹنی بھی اپنی اس تو بعد صرف دو گلاں کرنیاں نے اور گل میری ختم. اے میں نظریہ تانوں دسن لگا بیس کیویں بندی نظریے دی. حضرت عبداللہ ابن رواحہ اٹھے آپ نے فرمایا اپنی زبان نو لگام دے یہ سواری کوئی عام نہیں ہے مصطفیٰ کی سواری ہے. تو جملہ کیڑا بولیا جی حضرت عبداللہ ابن رواحہ نے اس زمن دے وچ امام بدرالدین عینی نے 3 حدیثاں لکھیاں اس حدیث دی شرح وچ جڑی بخاری دے وچ لفظ نے میں او نہیں تلاوت کر رہا میں خود دس رہا جی او تلاوت نہیں کر رہا مفہوم میں تانوں دس دینا لیکن جڑے باقی حدیثاں دے لفظ نے او ایمان دی تازگی دا بہتا سبب نے
اس لئی میں او حصہ او دوسری حدیثاں جو لے کے تو انہوں مفہوم پورا کر کے دین لگا. حضرت عبداللہ ابن رواحہ نے نبی پاک دی موجودگی وچ صحابہ دی کثیر تعداد دی موجودگی وچ حضرت عبداللہ ابن رواحہ نے انہوں منافق نو آواز مار کے پتہ کی جملہ فرمایا. آپ نے فرمایا سن تو سواری مصطفیٰ دی گل کرنا ہے. آپ نے فرمایا مصطفیٰ دی سواری دے پیشاب دی بو تیری کستوری نالا بھی زیادہ پاک تے طیب و طاہر ہے. اللہ سمجھن دی توفیق عطا فرمائے اور آسان کر دیا. آپ نے فرمایا جڑی کستوری مہنگی خوشبو ہے کستوری, فرمایا جڑی کستوری تیرے کول ہے نا او دے نالوں تے میرے محبوب دی سواری دا پیشاب بھی بہت پاکیزہ ہے. آئے ہائے ہائے. حضرت امام بدر الدین عینی نے تھے جملہ فرمایا. آپ نے فرمایا انہاں تقابل کر کے نہیں سی ویکھیا, صرف غیرت دا مظاہرہ کیتا. انہاں فرمایا کہ تو کتھے منافق 2 نمبر آدمی او ظالمت تیری خوشبو نالو مصطفیٰ دی سواری دی بو بھی زیادہ پاک ہے. تقابل کر کے نہیں ویکھیا. تے امام بدر الدین عینی فرماندے نے اس جملے تے آ کے آپ فرماندے نے وفیہ جوازن, فرمایا اس حدیث دے وچ اس گل دا جواز ہے. کس گل دا؟ المبالغۃ فی مدح النبی, نبی پاک دی شان وچ مبالغہ کرنا صحابہ دی سنت ہے. ہائے ہائے میں کہہ گیا جنہاں نو سمجھ آئی, جنہاں نے مل پانا سی پا چھڈیا, دب کے سبحان اللہ بول اللہ مدینے لے جاتے. لو جی بڑا ڈاڈا جملہ بول دیتا. نبی پاک نے منع نہیں کیتا. انہوں نے فرمایا نہیں عبداللہ ابن اسی صلح کرنا آیا, ایتھے ہولی گل کر. نہیں وہ کوئی گل نہیں, میری سواریوں نے آکھیا نا, مینوں تے نہیں نہ آکھیا, تو کوئی گل نہیں پھر کی ہے, سواریاں نو لوکی کہندے رہندے نے. انج نہیں فرمایا حضور نے, بلکہ حضرت عبداللہ ابن رواحہ نے جدو بولیا نا ادھروں منافقاں دا ایک بندہ بولیا, انہیں بھی باں ٹونگی, کہنے لگا تم ساڑھے سردار نہ کیویں گل پیا کرنا ہے. وہ منافق سی نا, وہ دا ساتھی سی, وہ بھی اگے آیا جی میں آج کل لبیک والیاں دے اگے ہوندے, اور ساڑھے لیڈر نو انج کہہ دیتا, وہ بھی انج اگے ودیا, ساڑھے لیڈر نو کہہ دیتا. سنو ذرا, نبی پاک صلح فرمان گئے سن تے حضرت عبداللہ ابن رواحہ, حضرت انس ابن مالک فرماندے نے حضرت عبداللہ ابن رواحہ بھی باں ٹونگی اینڈ کر کے جدوں نے آکھا نا لڑائی کرنی جے اسی تو انو ماراں گے, تے صحابہ فرمایا ستمگر ادھر آ ہنر آزمائے. انہاں کیا تو انو لفظ واپس لینے پینے, نہیں تے لڑائی ہونی. یہ چھوٹی گل نہیں. حضور جے سواری تے سوار ہون تو سواری نو برا کہہ دے وے اسی تنو چھڑ دئیے, یہ نبی کے غلاموں کا سیوا نہیں ہے, یہ نبی کے غلاموں کا سیوا نہیں ہے. میں جملہ حدیث پوری کر کے تے میں ایک ہی جملہ دسن لگا, اگوں مقام اہل بیت دا بھی سمجھ آ جائے گا, مقام صحابہ دا بھی سمجھ آ جائے گا. نبی پاک دے صحابہ نو جدوں انہاں نے تمکیاں لائیاں ہے, بخاری دے وچ موجود ہے, ادھروں نبی پاک دے سارے صحابہ نے باواں ٹونگیاں, فرمایا ادھر آ جاؤ پھر میدان وچ. اور انہاں اندروں چھریاں کٹ لیاں جی, راڈ کٹ لے, تیر کٹ لیاں, تلواراں کٹ لیاں, وہ بالجرید وہ چھریاں کٹ کے لائے. عبداللہ ابن ابی دے بندے اور جدو چھریاں کٹ کے لے آئے تے صحابہ کول تے چھریاں ہیں نہیں سن. ان کی کیتا جی صحابہ نے, غور کرنا ذرا, نبی پاک دے صحابہ نے وہ بالایدی ایک سنے بنا لے ہتھاں دے. ہائے ہائے, کہتے ہیں اسلام امن کا مذہب ہے. میں کہ امن تب تک ہے جب حضور کی عزت سلامت ہے. اسلام امن کی بات تب کرتا ہے جب اہل بیت کو بھونکنے والا کوئی نہ ہو. اسلام امن کی بات تب کرتا ہے جب نبی کے صحابہ پہ کوئی زبان بھونکے نہیں. اسلام تب امن کی بات کرتا ہے اور جب یہ کتے جیسی لمبی لمبی زبانیں صحابہ اور اہل بیت کو بھونکے تو اسلام امن کی نہیں غیرت کی بات کرتا ہے. یا رسول اللہ لبیک لبیک لبیک, یا رسول اللہ لبیک لبیک لبیک, یا رسول اللہ. ٹائم تھوڑا, میں اینڈ تے نعرہ لوانا تو آڑے کلوں. غور فرمایا جی کہ سننے بنا لے وَبِالْعَيْدِ, اور حدیث کے لفظ ہیں بعض صحابہ نے وَبِالنِّعَالِ, لا جتیاں لئیاں. ہولی بولو کتے سبحان اللہ, کوئی سن نہ لوے کتے. اور چلے ہو اے میں حدیث پڑھنا پہ آن وَبِالنِّعَالِ, نہیں سبحان اللہ بولو کتے میں بھی اگے بدھنا. لال وہاں سے کنی کلانی تو سمجھ ویکھنا کتھے جاندے ہو تسی. میں پھر پڑھن لگا وَبِالنِّعَالِ, صحابہ لا جتیاں لئیاں تے منافقہ نو لمیاں پا کے اوہ جتی پھیری تے قیامت تک آن والے مصطفیٰ دے غلامہ نو دسیا جیڑا بندہ نبی دی سواری دی توہین کرے وہ کلمہ بھی پڑھدا ہوئے تے جتیاں دے لے کے. میں کیا جس امام حسین نے
مصطفیٰ دے موڈیاں تے سواری کیتی ہوئے. نہ بولو کل بولے آج ماں منافقان دی کوئی جگہ نہیں جی سنیا ویچ, منافقان دی کوئی جگہ نہیں سنیا ویچ. اساں یہ نہیں ویکھنا صحابی کا نام کیا ہے, اساں ویکھنا ہے صحابی. یہ نہیں ویکھنا یہ آل مصطفیٰ ہے تو اس کا نام کیا ہے, اے نہیں ویکھنا یہ بخاری ہے, گیلانی ہے, یا کون سا ہے, بس سید ہے ساڑھے سر متھے تھے. وگرنہ امام احمد رضا جیسا عظیم محدث, بریلی کے شہنشاہ, وقت کے مجدد, اپنی پگڑی لا کے مزدور سید دے پیراں وچ رکھ چھڑی. آگیا مجدد ہوانگا اپنی تھان تے, عالم ہوانگا اپنی تھان تے, تسی پاویں مزدور ہو میرے نبی دی آل تے ہے نا. یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت, اسی نہ پوچھ کے آل نال محبت نہیں کر دے. میں ایک اور فرق دس دیاں, نہ پوچھ کے اہل بیت نہ محبت نہیں کر دے بھئی, نام پوچھ کے محبت نہیں کر دے. ہم صرف یہ دیکھتے ہیں وہ آل ہے تو پھر مان لیتے ہیں. اے نہیں کہ آل ہے تے جناب رنگ گورا ہوئے تے پھر مننا ہے, رنگ کالا بھی ہوئے اسی پھر بھی اپنی پگاں سیدان دے پیراں وچ رکھنا جاننے ہیں. اور صحابی کو صحابی کے نام کی وجہ سے نہیں, ان کی نسبت مصطفیٰ کی وجہ سے ماننا ہے. تو دو گلاں باتیں ہو گئی ہیں اس حدیث ہے. صحابہ دا جیڑا بھی مقام مرتبہ ہے حضور دی نسبت دی وجہ نال ہے. نبی پاک دی آل دا مرتبہ حضور دی نسبت دی وجہ نال ہے. تے جیڑا حضور دی نسبت دا حیا نہ کرے اور نبی پاک نو کامل طریقے تے کدی مان نہیں سکدا نہیں, او دے نصیبات ہی نہیں سونے نبی پاک نو مننا. ہن جیڑا بندہ تانوں گل کردا نظر آوے نا او فلاں صحابی ہے تو صحابی ہیں پر میں نہیں مندا, فلاں صحابہ سے ان کی لڑائی ہوئی تھی, ان کی دور فٹے منہ, پاویں انہاں دی لڑائی ہوئی سی پر رب تے وعدہ کر لیا سی نا وَقُلَّمْ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى, فرمایا ادھر والے ہون پاویں ادھر والے, میں تے سارے نو اپنے نبی دی غلامی وچ قبول فرما لیا. وَقُلَّمْ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى, اللہ فرما رہا ہے ہم نے سب سے جنت کا وعدہ کر لیا ہے. رب سارے نبی دے غلاماں نال جنت دا وعدہ کرے تے تو تکڑی لے کے تولے, دا مطلب ہے تو رب نو بھی منیا نہیں. پھر بولو رب نو بھی منیا, جے منیا ہوندا تے نہ پوچھ کے نہ مندا, بس یہ دیکھتا حضور کے صحابی ہیں تو ہماری جان بھی حاضر ہے حضور کے صحابی. نبی کی آل ہے تو ہمارا سب کچھ مصطفیٰ کی آل کے قدموں پہ قربان ہے یار. نہ پوچھ کے نہیں مننا جی, نسبت ویکھ کے مننا ہے. تو جنہ نسبت ویکھ کے منیا انہیں تے مصطفیٰ دی سواری واسطے بھی اپنی جانہ میدان چلا چھڑیاں. ہائے ہائے ہولی سبحان اللہ بولو, میں اگلی گل کراں تاکہ اچھا مٹھے پہ گئے ہو, مٹھے پہ گئے ہو, یا گل سمجھ رلی نہیں تے یا اگلی سننا نہیں چاہتے. دب کے بولو میں آخری گل کراں, گل لگا سمیٹن میں. سبحان اللہ فرماؤ ذرا. جس سواری پر حضور سوار ہو جائیں صحابہ اس کے لیے اپنی جانیں دینے کے لیے تیار ہو جاتے ہیں. جس سواری پر حضور سوار ہو جائیں صحابہ اس کے لیے اپنی جانیں دینے کے لیے تیار ہو جاتے ہیں. تو وہ حسین جو مصطفیٰ کے کندھوں کی سواری فرماتے ہوں, کہتے ہیں صحابہ کدھر تھے؟ میں کہا یہ بتا میدان کربلا میں اہل بیت کے افراد کتنے تھے؟ کہنے لگا جی سارے اہل بیت تھے. میں کہا نہیں, 19 افراد تھے اہل بیت کے. میں کہا باقی یا صحابہ تھے یا صحابہ کی اولادیں تھیں. اللہ سمجھ توفیق عطا فرمائے. کدی کتاب کھول کے پڑھیا کر یا کسی پڑھے لکھے دے لاگے بویا کر, تینوں سمجھ آوے صحابہ اور اہل بیت کی لڑائیاں کروانے والا مردود ہو سکتا ہے, نبی کا غلام ہو سکتا. ایک کوئی مثال دیاں گا جی, گل ختم. نبی پاک دے صحابی نے جی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ, این سبحان اللہ فرما, ایمان تازہ ہو جائے. میں اگے تے صرف پیر سید خبیب علی شاہ صاحب بخاری ڈوگیاں شریف والے انہوں نے اے سنین صاحب نو دعاواں دیندے ویکھیا, دعاواں دیندے ساج میرا بھی دل کردا انہاں نو وڈی ساری دعا دے کے جاواں, اللہ انہاں نو مدینے لے جائے. یعنی تو جڑا میرے نال آیا بھائی انہوں پتہ ہے کہ آوندیاں میں سوچن ڈیا سا بھی اوتھے بولیا بھی جانا ہو رہے کہ نہیں, طبیعت اتنی خراب سی. پر خدا دی عزت دی قسم ہے تواڈے چمک دے چہرے ویکھ کے اللہ نے طبیعت نو فریش کر چھڈیا.
ਤੇ ਤੁਸੀਂ ਅਜੇ ਵੀ ਮੱਠੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬੋਲੋ। ਮੈਂ ਜਾਂਦਿਆਂ ਫਿਰ ਭਾਵੇਂ ਖਾਉਂ ਖਾਉਂ ਕਰਦਾ ਜਾਵਾਂ, ਤੁਸੀਂ ਦੱਬ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਬੋਲੋ। یا اللہ جڑا اچھی سبحان اللہ بولے نا انہوں حضرت مولا علی دا دیدار عطا فرما دے۔ خدا دی عزت دی قسم ہے جدوں وڈیاں دا بابیاں دا بزرگاں دا اینا وڈیاں سائیاں دا جدوں دیدار نصیب ہوندا ہے نا تے اے انہوں پوچھو جنہوں دیدار دی لذت لگی ہوئے۔ اب بندہ کہندا ہے بس ہن پھر ایتھے ماری جائیے، بس محبوب نظراں چ ہٹنا نہیں چاہیے ہے۔ میں کہ یہ شان ہے خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہوگا۔ تو جدو قیامت والے دن حضور دے غلام نبی پاک دی قیادت جان گے نا روز حشر ہے، قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ، ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ۔ تے مگر حضور دے ہون گے صحابہ دے مگر تابعین تو بعد ائمہ مجتہدین، انہاں دے مگر حضرت داتا صاحب، انہاں دے مگر حضرت غوث اعظم، انہاں دے مگر حضرت امیر المجاہدین، تے انہاں دے مگر اے فقیر بھی لبیک دے نعرے مار دے جا رہے ہون گے اے تے بابا جی فرما گئے سن پترو ایتھے منو نہ منو، اکھ بند ہون دی دیر ہے، لگ پتہ جائے گا جیتا کون اور ہارا کون۔ ایتھے تے نعرے مار لو گے آیا بلہ آیا شیر آیا تیر آیا، وہ تے قبر چتریاں پتہ لگنے، نہ بلوں کی نہ شیروں کی نہ تیروں کی ضرورت ہے، اور وطن کو اب محمد کے فقیروں کی رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ حضرت ابو ہریرہ 90 سال دے قریب عمر تے مرض الموت آخری سامہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کہتے جی صحابہ جو ہے اہل بیت جو ہے ان کی آپس میں بنتی نہیں تھی، میں کہ در پھٹے منہ نہ بولو دھیان ادھر کر لیا کرو۔ میں گل مکاؤن لگا ذرا 2 منٹ میری گل سن لو، اللہ تانوں سارے نو مدینے لے جائے، جنہ محفل سجائی ہے مالک انہوں نے بھی مدینے لے جائے، تے جڑے آئے ہو مالک تانوں بھی مدینے لے جائے۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ کئی ان جڑے لکھا پتی ہو کے بھی مدینے نہیں جاندے، تو کئی کلی چ رہن والے بھی ماڑی شاید جوڑ کے بھی مدینے جا پہنچتے ہیں، تو کئی ساری عمر دی کمائیاں کر کے بھی ایتھے مر جاندے ہیں، تو کئی ہوندے جنہ دی اللہ تعالیٰ انج دے سبب لاندا انہاں نوں خواب بھی نہیں ہوندا، خیال بھی نہیں ہوندا، گمان بھی نہیں ہوندا، مصطفیٰ مدینے بلا لیندے ہیں۔ اس واسطے توجہ رکھیا کرو، پتہ نہیں کیڑی گل کیڑے ویلے کیڑے لمحے کدے حق وچ قبول ہو جائے۔ حضرت ابو ہریرہ 90 سال دے قریب عمر، مرض الموت آخری سامہ، کمزوری نکاہت، 90 سال دی عمر، آپ جناب منجی دے لیٹے ننج کر کے لو جناب ہاتھ کم دے پین راشا تاری، آپ کو بولیا نہیں جا رہا، اشارے نال گل فرماندن، خادم آپ دی خدمت لی پیش، ایک بندہ آ گیا حضرت ابو ہریرہ کول، وہ انجی سمجھ لو جی میں آج دا کوئی وزیر مشیر ہے نا جی ہو جائے جنہ دے نزدیک اینہ دے نزدیک جی میں ساڑھیاں وزیرہ مشیران دے نزدیک دین دی حمیت ہے نا، اے جی اسلامی ٹچ دے دیں تھوڑا سا، میں کہ تم اسلام کو ٹچ کے لیے استعمال کرتے ہو، اے ہو جائے وہ بھی بندہ اے ہو جائے اسی، وہ آ گیا حضرت ابو ہریرہ کول، آ کے انہیں گل کی تھی بڑا اکتوں دی وال ولیواں کر کے نا، جی میں ساڑھے جو کو بندہ کسے نہ کھیندی ہوئے نا تو کسے نو کو مسئلہ بن جائے تو پتہ لین بھی جانا ضروری ہوئے، تو بندہ آندہ چل محلے دار پوچھتے آئیے ہیں تو جاندیاں نو دا پیڑ بھی گنا کے ہوندا ہے، بھائی بندہ تو انج بڑا چنگا ہے، اور فلانی کند مینوں کڈن دینا نا اوراں کو 2 فٹ رکھ کے، پھر تو بندہ ٹھیک سے، تو وہ کند نہیں نہ کڈن دیتی تاں تو مینوں چنگا نہیں لگدا، انجے ہی گل ہے نا جی، بھئی کوڑ کڈ دینے شریکہ پیٹ دینے، وہ بھی آیا، غور کرنا میں سادے لہجے وچ گل پیا تاں کرنا، میری ملت دا نوجوان اس گل نو دل جگہ دے دے ساڑھے دماغ دے وچ کنہ دے رہی ہے گل بہ جائے کہ مصطفیٰ دی آل و اصحاب نال محبت دا معیار کی ہے۔ غور فرمانا جی، حضرت ابو ہریرہ راشا تاری بندہ آ گیا ملن واسطے، آ کے انہیں ایک جملہ بولیا، کہنے لگا ابو ہریرہ بندہ تو بڑا کمال دا ہے، بڑیاں شانہ نے تیریاں، نبی دا صحابی ہیں، بڑا مقام ہے، بڑا مرتبہ ہے، لیکن تیرے وچ ایک پہڑ ایک کمزوری ہے، توجہ ہے میری گل ہے، نعرہ تکبیر، نعرہ قاری صاحب دے درمیان لو جی گل پوری کریے تے مکھائیے، وہ بندہ آ گیا جی حضرت ابو ہریرہ کول، توجہ میرے حال یا اللہ جیڑا دھیان رکھ کے گل سن لے انہوں 3 باری مدینے لے جاویں، یا اللہ دے سارے قرضے لا دیویں، وہ دے کارج کوئی بھی بیمار کربلا دا صدقہ انہوں شفا عطا فرما چھڑی۔ حضرت ابو ہریرہ کول آ گیا تے آ کے نا انہیں اسی طرح دا ساڑ پھوکیا،
کہنے لگا ابو ہریرہ بندہ تو بڑا کمال ہے, بڑی شاناں نے تیریاں, بڑا مقام ہے, پر اے جیڑا تو ہر ویلے حسن حسن حسین حسین کرنا ہے نا, اے مینوں کوئی چنگا نہیں لگدا. لو جی انہیں گل کہہ دیتی ہے سی او مروان سی, آج دا فواد چودھری سمجھ لو, جی میں آج فواد چودھری ہیں اسی طرح بھی مروان. ایک گل انہیں حضرت ابو ہریرہ نو آکی سنیا جناب سنیاں نوجواناں غور کریں اس گل تے. حضرت ابو ہریرہ بدن تراشا تاریخ کمزوری نکاحت 90 سال دے قریب عمر اور مرض الموت, اس تو بعد آپ بستر تو اٹھے نہیں حضرت ابو ہریرہ. لیکن جملہ سنی غیرت کا مظاہرہ کیسے کرنا ہے اہل بیت کے معاملے میں, صحابہ کے معاملے میں گل کیویں کرنی. نبی پاک دے صحابی نے دسیا حضرت ابو ہریرہ اٹھ کے بہ گئے, انج کر کے اٹھے, صرف اٹھے نہیں بلکہ اپنی لتاں تھلے لائیاں منجی تو تے کھڑے ہو گئے. مروان نے ویکھیا نا بھی آپ اٹھ کے کھڑے ہو گئے, آپ کو تے گل بھی نہیں سی ہو رہی, آپ تے جسم تے راشا تاری سی, وہ پریشان ہو گیا, وہ بھی اٹھ کے کھڑا ہو گیا. اور کی ہو گیا, حضرت ابو ہریرہ نے وہ موٹے پھڑ لے, تو صرف موٹے پھڑے نہیں انج کر کے انہوں ہلایا, تو ہلا کے چنجوڑ کے ایک جملہ فرمایا. آپ نے فرمایا مروان ظالمہ کان کھول کے گل سن لے, قیامت آ جائے گی مصطفیٰ دا ہر غلام ایک گواہی دے گا کہ ابو ہریرہ زندہ رہا تاوی نبی دی یال دی محبت سینے وچ رکھی, تے جدوں مریا تاوی مصطفیٰ دی یال دی محبت لے کے دنیا تو چلا گیا ہے. میں کہ انج غیرت دا مظاہرہ کر نبی پاک دی آل دے بارے, تے جے انج نہیں کر سکتا تے پھر آل دی محبت دا دعویٰ چھڑ دے, حسین حسین کرے اور امام حسن کے نام سے چڑے. میں کہ بندہ 2 نمبر ہے, امام حسن اور امام حسین تو وراء الورا ہیں, یا تو جنتی جوانوں کے سردار ہیں, یا تو مشابہت مصطفیٰ میں کمال ہے. اور رب کعبہ دی عزت دی قسم آج دے دور دا سید مزدور بھی ہوئے او دی جتی, آج خدا دی عزت دی قسم میں اپنی پاگ دے اتے رکھنا بھی اپنے لیے سعادت سمجھا گا. یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت, حسین حسین کر کے امام حسن دا انکار نہیں ہوندا. اور صحابہ تے تان بعد اچ کریں, پہلے ویکھ لیں صحابہ اہل بیت دے بارے غیرت دا مظاہرہ کیویں کیتا. ٹھیک ہے جی, اس واسطے جدوں اہل بیت دا ذکر آوے وہ بھی انواع کرنا ہے, تے صحابہ دا ذکر آوے وہ بھی ہاں دونوں ہستیاں نال محبت, ذاتی حیثیت نال نہیں, مصطفیٰ دی نسبت دی وجہ نال کرنی ہے. جے نبی دی نسبت دا خیال رکھیں گا نا پھر یہ نہیں کر سکیں گا کہ ہے صحابی پر میں نہیں مننا, ہے غلام پر میں نہیں مننا, ہے حال پر میں نہیں مننا. جے نسبت نو ویکھ کے منے گا تے نبی دا ہر صحابی بھی منے گا, تے نبی دی آل دا ہر فرد بھی منے گا. تو انشاءاللہ اور گل سمجھ آ گئی جے, گل مکا دئیے, دب کے بول ذرا سبحان اللہ. ہن میں لگا نعرہ تساں لانا ہے, حضرت مولا علی دا ذکر کرنا ہے اساں جے, بس ذکر ہی کرنا ہے. حیدر حیدر دی آواز آئے اینج جناب ایمان تازہ ہو جائے, ہاتھ ایتھے ہوئے تے جڑے 100 قوماں تے بھی بیٹھے نا وہ دل کالیاں والے, انہوں نے بھی پتہ لگ جائے سنی مولا علی دا ذکر کیویں کردے نا, اینج کر کے حیدر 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 حیدر, ہاتھ چوکے تھی, ہاتھ چوکے ذرا زور لا. لو جی نعرہ حیدری تاجدار ختم نبوت. اللہ کریم دی بارگاہ دعا ہے کہ رب ذوالجلال سانو اہل بیت دا بھی محب رکھے, وفادار